میں پیار کرنا دل نال آ تو سجنا سونے سوا کی درتے دل نال آ تو سجنا سونے سوا کی درتے دل نال آ تو سجنا سونے سوا کی درتے دل نال آ تو سجنا سونے سوا کی درتے دل نال آ تو سجنا سونے سوا کی درتے دربار ہے شہانہ دربار ہے شہانہ دربار ہے شہانہ رب راضی ہے گھر تے گھر تے گھر تے دل تھوڑی کو کم چکر اللہ سلامت رکھے ایمت سے میرا ویر خیر چلا کتو ہے ملا کتو حضرت خواجہ غلام حسن سواگ رحمت اللہ تعالیٰ علیہ کو ایمت سے پڑھنا چاہنا موسیٰ زہید پیرا رنگیا تلا ہی جاگے مشہور جگتے ہو گئے بڑھیا خواجہ سواگے موسیٰ زہید پیرا پیرا موسیٰ زہید پیرا رنگیا تلا ہی جاگے مشہور جگتے ہو گئے بڑھیا خواجہ سواگے اللہ چلائے بھاگے پر گئے تو جگتے دیکھو پر گئے تو جگتے دیکھو سونا غلام کرتے ہو کرتے ہو کرتے ہو کرتے دل اللہ پاک سلامت رکھے بس دے آباد رہو اے او جناب علی 14ویں صدی دا ولی کاملہ میں جناب علی نصر نہ کریں دا آپ سمجھدار مجمع بیٹھے سمجھ جائیں کہ جیتے ولی کامل کر دے چاہیے کہ نگاہ کل میں بھی ضرب لاگے کلمہ دے پڑا جیتے کامل کامل جیتے علی کامل کر دے چاہیے کہ نگاہ کل میں بھی ضرب لاگے کلمہ دے پڑا سب کا قرآن سونا ہوش میں بھلا تاہی تسارے کافر تاہی تسارے کافر تاہی تسارے کافر بھج دے تو نسل ڈرتے ڈرتے ہو ڈرتے ہو ڈرتے دل کافر بھج دیان خواجہ غلام حسن سواگ کو دیکھ کے تے مومن کال بھی ٹھر دیان آج بھی ٹھر دین تے ٹھر دے ریاسن قیامت تک آنکھو سبحان اللہ اچھا میرا ویر قرآن پاک دی آیات دیا جناب علی ترجمہ کیتے کیا جناب علی سوسو ایمان تازہ تھی کہ اللہ والیاں بغیر للدانا اللہ سائی یہ اللہ والتا ہے دے دے پوچھا کھائی اللہ والیاں بغیر بغیر اللہ والیاں بغیر للدانا اللہ سائی یہ اللہ والتا ہے دے دے پوچھا کھائی کر میرے پار دے دے پوچھا دے نگاہی حق دے فقیر طالب حق دے فقیر طالب حق دے فقیر طالب نادی برکت زرتے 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 دل اللہ پاک سلامت رکھے ایمان سے پڑھنا چاہنا جند گل واللیل دے پہ چپوے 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 او توک زنجیر تو نہیں ڈر دے او توک زنجیر تو نہیں ڈر دے جنہیں مازاغ دی جھلک دٹھی جنہیں مازاغ دی جھلک دٹھی او کہیں شمشیر تو نہیں ڈر دے او کہیں شمشیر تو نہیں ڈر دے جنہیں سکھ دی سے جان سی گئی او کہیں تعبیر تو نہیں ڈر دے جنہیں مدد جو پیر سواگ ہوئے او کہیں بے پیر تو نہیں ڈر دے اچھا بھائی آدھے وال ہوئے کہ جیدے گل واللیل دے پیچ پوے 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 او توک زنجیر تو نہیں ڈر دے توک زنجیر تو نہیں ڈر دے جنہیں مازاغ دی جھلک دٹھی جنہیں مازاغ دی جھلک دٹھی او کہیں شمشیر تو نہیں ڈر دے او کہیں شمشیر تو نہیں ڈر دے
سکتی سیک تے جان سکئی ہو کہتا پیر تو نہیں ڈردے جنی مدد پیر سوا ہوئے ہو کہتے پیر تو نہیں ڈردے یہ چنڈالے ڈھلے تھا بیٹھے ہو اللہ پاک سلامت رکھے ہاں میرا بھی توجہ فرما میں مکاونا چاہنا گلشن مہک درانے ہوئے صدا بہارے ہر لال خواج سیدے ساڑے اکھیل تارے گلشن مہک درانے راوے گلشن مہک درانے ہوئے صدا بہارے ہر لال خواج سیدے ساڑے اکھیل تارے مرشد احمد حسن سی مسند گوا سوارے اجری اونا دی شفقت اجری اونا دی شفقت اجری اونا دی شفقت ہے کوئی مرید ہرتے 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 دل اللہ پاک سلامت رکھے چشتی فرید ہر دم پاکا دل کے نشانے صدقے انہاں دے ہونا راضی ہے رب رحمانے چشتی فرید ہر دم چشتی فرید ہر دم پاکا دل کے نشانے صدقے انہاں دے ہونا راضی ہے رب رحمانے روکے کوئی بھاوے دنیا ساڈا ایمان لاوی کنارے دے لاوی کنارے دے لاوی کنارے دے سونے ہی نظر تے نظر تے نظر تے نظر تے اللہ سلامت رکھے